اللہ پاک کوئی اہجیا فضل تے کرم چا کرے، اللہ پاکستان نو بھی کوئی عمر جیا حکمران عطا کر دے وے۔ اچھی آمین آکھو۔ اتھے لڑائی اسے تے جھگڑا ہی اسے تے اقتدار دی جنگ لگی پئی۔ میں تے یقین کرو سچیندہ رہندا اے آدن اے ہر گیا، اے آدن اے ہر گیا، اس نو ڈھا دیتا، اس نو ڈھا دیتا۔ میں تے ڈر لگدا تے میں حکمران آگے ہاتھ بھی جڑیندا، بڑے بڑے ادارے آگے ہاتھ بھی جڑیندا۔ خدا را انہاں دی ہار تے انہاں دی ہار، اے ہار وار کوئی نہیں۔ میں گزارش کرنا چاہندا خدا را سیاست دانو اپنی ہار وچ کدی پاکستان نہ ہار دیوائے۔ تہاڈے تو ڈر لگدا پیا، ڈر لگدا پیا تہاڈے تو۔ اللہ نہ کرے ایسا وقت آوے کہ ساڈا ملک ہی کدی ہار کے نہ لگے بنی، انہاں تو بعید بھی کوئی نہ۔